عظیم اور اسی طرح ملک پاکستان کے عظیم خطیب، میری جماعت کے ابھرتے ہوئے ستارے، میرے محترم بھائی تشریف لاتے ہیں جناب قاری آصف نذیر محمدی صاحب۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ للہ ملک السماوات والارض، یخلق ما یشاء، یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ کعبے نعان سجایا میرے محمد نے، دکھیاں نو گل نہ لایا میرے محمد نے، شجرہ بھی آپ نو سلام کتنے، شجرہ بھی آپ نو سلام کتنے، جانور چل کے کلام کتنے، جانور چل کے کلام کتنے، روڑا نو کلمہ بڑھایا میرے محمد نے۔ بسم اللہ میٹھا مدنی، اونا نو سلام جنہ ڈٹھا مدنی۔ توفہ دے لگا ذرا دھیان کرو تے ٹھال آوے سبحان اللہ دی۔ بسم اللہ اجے تے ابتدا ہے تسی پہلا تھکے پائے۔ بسم اللہ میٹھا مدنی، اونا نو سلام جنہ ڈٹھا مدنی۔ بسم اللہ میٹھا مدنی، اونا نو سلام جنہ ڈٹھا مدنی۔ میٹھا مدنی سوہنا عتیقے، میٹھا مدنی سوہنا عتیقے، سائیدار رفیق ابو بکر صدیق، سائیدار رفیق ابو بکر صدیق۔ بسم اللہ میٹھا مدنی، اونا نو سلام جنہ ڈٹھا مدنی۔ میٹھا مدنی سوہنا
سونی کتاب میٹھا مدنی سونی کتاب دوجا خلیفہ عمر خطاب دوجا خلیفہ عمر خطاب بسم اللہ میٹھا مدنی انہوں سلام جنہ ڈٹھا مدنی میٹھا مدنی سونی شانے ان میں نبی پاک دے جوائیاں دے گل کر لگا نکے نکے بول دے نے میں بڑے کو نہیں بول دے تے تو آڈا پتہ لگنا ہے میں دونوں توفہ دے جنیا ذرا محبت بیش کرو نا دھیان کرو بسم اللہ میٹھا مدنی انہوں سلام جنہ ڈٹھا مدنی میٹھا مدنی سونی شان میٹھا مدنی سونی شان سائیں دا دورہ دماد حضرت عثمان سائیں دا دورہ دماد حضرت عثمان بسم اللہ میٹھا مدنی انہوں سلام جنہ ڈٹھا مدنی ایسے جملے تے پتہ لگنے کیڑا نبی والا بیٹھا ہے تے کیڑا علی والا بیٹھا ہے تے آن کر لیا جدرا ٹھالا بے پتہ لگ جائے علی دے مانی بیٹھے نے توجہ کرنا بسم اللہ میٹھا مدنی انہوں سلام جنہ ڈٹھا مدنی میٹھا مدنی سونا سخیے میٹھا مدنی سونا سخیے رب دا شیر مولا علی رب دا شیر شیر بولن گے دھیان کرو ذرا میٹھا مدنی سونا سخیے رب دا شیر سونا علی بسم اللہ میٹھا مدنی انہوں سلام جنہ ڈٹھا مدنی سامعین محترم اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دبا درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین سید الاولین والآخرین خاتم النبیین مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا گوہاں اللہ پاک سڈا تمام دا اتھے مل بیٹھنا خالصتاً اپنے رب نو راضی کرن واسطے اللہ ایتھے بیٹھنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے اور جن احباب نے آج دی اس خوبصورت عالی شان پروقار محفل دا اہتمام کیتا ہے اللہ تمام نوجوان پائیاں ساتھیاں دی محنت خصوصاً حافظ محمد مسرور صاحب دیگر احباب انتظامیہ معاونین منتظمین ساؤنڈ والے ویڈیو والے نمازی احباب اہل محلہ اللہ سبنا دی محنت محبت کاوش نو قبول فرما کے باعث برکت اور باعث نجات بنا دے وے میرے ذمے عنوان لگایا گیا ہے بیٹی کی عظمت انشاءاللہ میں دیتے
چند گزارشات تواڈے سامنے کر کے اپنی بات اختتام میں لے کے آ رہے ہیں۔ اللہ حق سچ بیان کر کے شرح صدر فرما کے اللہ تواڈے سمیت عمل دی توفیق عطا فرمائے، اور اللہ رب العزت آج دی اس محفل دے بدلے میرے اور تواڈے کبیرہ صغیرہ گناہ معاف کر کے ساڈے تے راضی ہو جائے۔ عزیز دوستو اور ساتھیوں، دور جاہلیت دے اندر بیٹی نو انتہائی نفرت دا مقام سمجھیا جاندا سی۔ جس دے گھر دے اندر بیٹی دی پیدائش ہوندی سی، اس گھر دے اندر ماتم دا سما ہوندا سی، سوگ دا سما ہوندا سی۔ جدے گھر دے اندر بیٹی دی پیدائش ہو جانی، اس نے باہر گلی محلے ڈیرے تے بہنا تے لوگاں کہنا آؤ ویکھو بیٹی والا آ گیا، تان زنی اور مینے مارنے اس نو، اور پھر اس نے تنگ آ کے بیٹی نو بعض دفعہ کئی ایسے خاندان سن زندہ گڑے کھود کے اس دے اندر سٹ کے تے مٹی پا دیتی جاندی سی۔ کئی ایسے سن بچیاں نو پیدا ہوندیاں زندہ جلا دیندے سن، کئی ایسے سن جڑے پیدا ہوندیاں ہی بیٹی دا گلا دبا کے ختم کر دیندے سن۔ اور میں اتھوں تک پڑھے ہے کہ کئی ایسے لوگ سن، ایسے بندے سن، ایک بندے نے 50 بچیاں نو زمین دے اندر زندہ دفن کیتا ہے۔ کئی بندے ہوندے نے نا علاقے دے اندر کہن کے تیرے کو فلانا کام نہیں ہوندا، پر آؤ میں کرنا، یہ کیڑا اوکھا کام۔ انج دے بندے اس دور دے اندر بھی ہوندے سن، پر ہو جاؤ تواڈے کولے کام نہیں ہوندا تے میں اس لڑکی نو، اس منحوس نو، اس نحوست نو استغفر اللہ میں نو دفن کر کے ہونا، اور زندہ قبر دے اندر سٹ کے مٹی پا دے۔ یہ تے دور جاہلیت سی نا۔ اج دے دور دے اندر تسی دیکھ لو، اگلے دن دی گل ہے تواڈے قریب الہ آباد تو مینوں ایک کال آئی، ایک آدمی نے اپنی دھیاں سکول چے پڑھ دیاں، پیپر پہ دیندیاں، 2 بیٹیاں معصوم کلیاں، سکول گیا ہے، دونوں نو نال لیا ہے، ماسٹر نے روکیا، ٹیچر نے روکیا، اس آکھیا نہیں مینوں کام میں کتے لے کے جانا۔ اس نے اتھوں لیا تے دونوں نو نہر دے اندر سٹ دیتا ہے، روڑ دیتا ہے، دونوں دی لاش اگلے دن ملی ہے۔ پھر پتہ لگا کہ اس ظالم نے دھیاں نو نہر دے اندر روڑ دیتا ہے۔ ماں روندی پیٹ دی رہ گئی کہ مینوں کچھ کہہ کے نکلے، اتھے کچھ کہہ کے نکلے۔ ایسے واقعات نے اس دور دے اندر ہاسپٹل دے اندر بچی دی پیدائش ہوئی ہے، ماں باپ ہی غائب ہو گئے نے، انہاں قبول کرن تو انکار کر دیتا، کسے ہور نو دے دیو، اساں نہیں، سانو نہیں چاہیے دی بیٹی۔ کئیاں نے جناب اپنی دھیاں نو اس گل تو مار دیتا ہے اس دور دے اندر کہ غربت بڑی، اسی دھیاں کتھوں پالاں گے، اسی انہاں نو کتھوں کھلاواں گے، اسی انہاں دے نکاح دا بندوبست کتھوں کران گے۔ اے آج دے دور دی گل کرنا پہ اور کسی دور دے نہیں۔ ہائے ہائے قربان جاواں میں مدینے والے مصطفیٰ تو، دور جاہلیت دے اندر جدوں بچیاں نال انج دا سلوک کیتا جاندا سی، خواتین میرا پیغام خصوصاً سنن اور خاموشی نال سنن، عرب دی دھرتی تے جدو جہالت سی، ایک وقت او آیا اس دھرتی تے اسلام دا سورج چمکیا، پھر دکھیاں دے ہمدرد، انسانیت دے غم خار،
خاتم الانبیاء حبیب خدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک اس کائنات دے اندر تشریف لے آئے اور آپ نے آ کے پھر اعلان کیتا، عورت نو پھر مقام ملیا، عورت نو پھر شان ملیا، کتے بیٹی دی صورت دے اندر، کتے بیوی دی صورت دے اندر، کتے ماں دی صورت دے اندر، کتے بہن دی صورت دے اندر نبی پاک نے اے مقام دیتا، اللہ پاک نے اے شان دیتا۔ آئیے دیکھیے ذرا، جیڑا بندہ تیاں نال پیار کردا ہے، محبت کردا ہے، انہاں دی وجہ تو دکھ آوے تے صبر کردا ہے، او دے واسطے انعام کی ہے، اے انشاءاللہ میں دساں گا۔ بڑی محبت نہ توجہ رکھیے ذرا، قرآن پاک سنیے ذرا۔ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ قرآن میں تیری عظمتوں صدقے جاواں، لاکھ بار میں قربان ہوتا جاواں۔ قرآن دے پروانیو بڑی محبت نالے تھے بیٹھن والیو، میں اپنے ہر بیان دے ابتدا دے بڑی محبت نال اور بڑے ادب احترام نال ایک دو باتاں دی دعوت ضرور دیا کرنا۔ آج میں توانوں بھی دے جانا جانا جانتے ہو، آج اسی اپنے آپنوں کہندے تے مسلمان، آج اسی اپنے آپنوں کہندے تے حضور دے امتیاں، اپنے آپنوں کہندے تے اہل سنت تے اہل حدیثاں، مگر ہر کام دی اندر مرضی اپنی کرنے آم، خوشی آ جائے من مانی اپنی کرنے آم، غمی آ جائے من مانی اپنی کرنے آم۔ اسلام تو دور ہو گئے، قرآن تو دور ہو گئے، نماز تو دور ہو گئے، حدیث تو دور ہو گئے۔ میں دعوت دے جانی جانا، کسے برادری دا آیا ہے، کسے مسلک دا آیا ہے، کسے مذہب دا آیا ہے، کسے علاقے دا آیا ہے، میں محبت نالے دعوت دینی جانا۔ اگر کوئی غیر مسلم میرا پیغام سن رہا ہے، میں اس نو بھی دعوت دینی جانا۔ سونیا اسلام دے نیڑے آ جاؤ، اسلام دے نزدیک آ جاؤ، اسلام نہ محبتاں پالاؤ، قرآن دے نیڑے آ جاؤ، حدیث دے نیڑے آ جاؤ، سنت دے لڑ لگ جاؤ، نماز پڑھیا کرو، قرآن پڑھیا کرو۔ سونیا قرآن نال پیار پا لے، قرآن نال محبتاں پا لے، قرآن نال یاریاں لا لے۔ اور نوجوانا تو ویلنٹائن ڈے دے موقع دے اپنی مشوقہ نہ یاری لائی ہوئی آؤ، اس نو تو تحفے بھی پیش کرم دے راب دے رکھ لے۔ آئے ادنا جیا طالب علم تینو آج دعوت دینا آیا ہے، چھاٹ دے دنیا دیاں یاریاں تے رب دے قرآن نال یاری لا لے، قرآن دے لڑ لگ جا، محبت پا لے، قرآن نال پا لے، قرآن پڑھیا کر۔ جاننے جڑے ویلے قرآن پڑھے گا تیرے دل چے بہاراں لگ جان گیاں، جڑے ویلے قرآن پڑھے گا اللہ پاک تیرے دل دیاں صفائیاں کر دے گا، جڑے ویلے قرآن پڑھے گا اللہ پاک تیری زندگی چے بہاراں پیدا فرما دے
گا جڑے ویلے قرآن پڑھے گا اللہ پاک تیرے دل دی بنجر دنیا نو آباد کر دے گا قرآن پڑھیا کر قرآن سمجھیا کر قرآن تے عمل کریا کر سننا قرآن سن لے اور بیٹیاں والیو تسی بھی سن کے لے جاؤ پہنا والیو تسی بھی سن کے لے جاؤ اور خوش نصیب نے ہو جنہاں نو رب نے تیاں عطا کی دیا نے اللہ دی قسم تے سیدھا سیدھا جنت دا سودا ہے دھیان کرے آجے ذرا قرآن پاک سننا ذرا فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور سب تو پہلے میں اس کرانے نہ مخاطب ہونا چاہنا اس خاندان نہ مخاطب ہونا چاہنا اس فیملی نہ میں گل کرنی چاہنا میرا پیغام بڑی دور تک جا رہا ہے دھیان کرے آج ذرا میں اس خاندان نو جناب والا گل کرنی چاہنا جس خاندان دے اندر اس گل دے رولے چل دینے ایتھے جناب والا اگر جناب عورت والے بیٹے دی پیدائش ہو جائے نا ایتھے خوشیاں منائیاں جاندیاں نے ایتے مٹھائیاں منڈیاں جاندیاں نے ایتے فون کر کر کے مبارک باداں دیتیاں جاندیاں نے ایتے جناب بڑے سٹیٹس لائے جاندے نے دیکھو جی سانو رب نے پتر عطا کیتا ہے دیکھو جی مینوں رب نے بیٹا دیتا ہے بڑیاں مبارک باداں ہوندیاں نے تے کئی ایسے خاندان نے جڑے ویلے جناب والا بیٹی دی پیدائش ہو جائے نا اس گھر دے اندر سوگ پہ جاندا ہے اس گھر دے اندر جناب پریشانیاں چھا جاندیاں نے اس گھر والے جناب چھپام دے پھر دینے دیکھے آج کسے نو دسیا جنا کہ اللہ نے سانو تھی دیتی ہے اللہ نے سانو بیٹی عطا کی ہے کسے دے سامنے نہ لیا جے کسے نو دسیا جنا جناب اس خبر نو چھپان دے پھر دینے دھیان کرونا اور کئی خاندان ایسے نے جناب اب بچیاں دا اٹھنا بینا ذرا بند کرو ماحول خراب نہ کرو کئی خاندان ایسے نے جنہ خاندان دے اندر عورت نو تمکی دیتی جاندی ہے یہ کتے ساس تمکی دیتی ہے کتے خامن تمکیاں دیندہ ہے وہ آندہ بیٹھی جے تیرے وال بیٹی دی پیدائش ہوئی نا میں تینوں کروں فارغ کر دیاں گا میں تینوں طلاقاں دے دیاں گا میں تینوں تیرے ماں باپ دے گھر پہنچا دیاں گا اے جنج دے تانے تے مینے مارے جاندے نے میں ایسے خانداناں نو دسنا جانا ایسی دکھی اپنی بہن نو دسنا جانا ایسی دکھی اپنی بیٹی نو دسنا جانا جنوں خاندان چے تانے وج دینے جنوں خاندان چے مینے وج دینے نی میری اے پہنا گل پلے بن کے لے جا جدو تینوں کو تانا مارے جدو کو تینوں مینا مارے تے کو جواب نہیں دینا بلکہ ایک کو کم کرنا ہے اور تینوں تیرا خامد آکھنا یاد رکھ جے بیٹی دی پیدائش ہوئی تے اسی تینوں طلاق دیاں گے انہوں کچھ نہ گئے بلکہ ایک کو کم کر لے اتے سامنے قرآن دیئے عید پڑھ لگ جانا قرآن شروع کر لے تے پڑھ لگ جا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او دے سامنے صرف قرآن دیئے اس آیت نو ہی پڑھ لگ جا اور دس دے للہ ملک السماوات والارض انہوں دس دے کہ زمین و آسمان دا مالک رحمان یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا اور جنوں چاند ہے انہوں پیدا کر دے اور جنوں چاہوے او بیٹیاں عطا کر دے جنوں چاہوے او پتر عطا کر دے اور اے تے مرضیاں میرے رحمان دی
دیاں ہویا کر دیاں نے اور جدے تے اور کسے نو پوت دئی جاندہ ہے اور کئیاں نو تیاں دئی جاندہ ہے کتے پوت بھی دے دیندہ ہے تے کتے بیٹیاں بھی دے دیندہ ہے اور چاہوے تے کچھ بھی نہ دے انہوں کون پوچھن والا ہے ہوتا کون کچھ بگڑن والا ہے اور میں نوے تھے ایک ولی یاد آ رہی ہے میں تینوں اپنے اسلاف دی گل سنا جاواں میں تینوں کاموں کی لے چلا کاموں کی دا ممبر ہے حضرت سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ حضرت شاہ عبدالغنی اسرا ممبر تے بیٹھے تے قرآن پڑھ دینے پہ جمعہ پڑھا دے آپ نوجوانوں تے بزرگوں تے ساتھیوں ذرا گل دھیان نہ سنیا جے شاہ جی قرآن پڑھ دینے پہ تے نالے شاہ جی قرآن پڑھی جاندے تے نالے اکھاں چو چم چم آنسو نکلی جاندے پہ اور جانے سرانی والے ہو جس دل چے جس دل دی اندر کسے شہد دیاں تھوڑا ہونا کسے شہد دا غم تے دکھ ہوئے نا جدوں اس شہد دا تذکراوے تے بڑے بڑے پہلوان بھی رو پہندے نے اور بڑے بڑے پہلوانہ دیاں اکھاں ڈھول پہندیاں نے حضرت سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ قرآن پڑھ دینے پہ حرمام دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ نالے شاہ جی قرآن پڑھی جاندے تے بجد وچ آ کے پتہ جے کی آمدے نے شاہ جی انج آسمان والے نگاہاں اٹھا لیاں نے تے شاہ جی آمدے نے اللہ اے تیریاں مرضیاں نے میرا ویر بیٹھے اللہ دوئنوں پتر ہی پتر عطا کیتے نے میرا ویر بیٹھے اللہ دوئنوں تیاں ہی تیاں عطا کیتیاں نے میرا ایک ویر بیٹھے اللہ دوئنوں پوتوی دیتے نے تے تیاں بھی عطا کیتیاں نے عرشاں والے ایک سید عبدالغنی شاہ جنوں تو کچھ بھی عطا نہیں کیتا نہ کو پوت دیتا ہے تے نہ کوئی بیٹی عطا کیتی ہے ایتم اور تیاں دیوے پوت دیوے اس دی رضا او کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا اور تیاں پوتیارو موتین مول نے اے سارے اختیار ساڑے اللہ کول نے اے اختیارات دا مالک میرا رحمان ہے حضرت سید اور میرا سید پاک ہوئے جنہ کول دنیا آکے دعاواں کر دیئے اور کئی جوڑے ہوندے نے شاہ جی دیکھو نا اللہ پاک نے سب کچھ دیتا ہے رحمان نے جائے دادا میں دیتیاں نے اللہ پاک نے بلڈگاں کارخانے گڑیاں محال سارا کچھ دیتا ہے تے 10 سال شادیاں نو ہو گئے نے پر اللہ نے نہ کو پوت دیتا ہے تے نہ کوئی تھی عطا کی تھی ہے رحمان نے اولاد جیسا میٹھا میوہ دیتا ہی کوئی نہیں تے شاہ جی دعا کرو شاہ جی دعا کر دینے اور جس شاہ کو لو دنیا آکے تے دعاواں کرام دیئے رب انہاں نو اولاداں دے دیں دے اس شاہ نو اللہ نے اولاد تو محروم رکھے آئے اولاد کوئی نہیں دیتی سونیا ہائے ہائے اے او دیاں اتاوانے اے او دیاں دینے اللہ نہ دھیان کرے آجے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور اور میں اگلی گل کرنی جانا اور جانے اللہ پاک کسے عام نو بیٹیاں نہیں دیا کردا اور میرا رحمان کسے عام نو تیاں نہیں دیندہ رب کسے عام نو بیٹیاں نہیں دیا کردا اور جدے تے رحمان
نو کو مان ہوے نا اور جدے تے رحمان نو کو اعتماد ہوے نا اور جدے نا رحمان نو کو محبت ہونا اللہ پاک ہونا نو بیٹیاں عطا کردا ہے رب ہونا نو تیاں عطا کردا ہے اوے آنا پھر ہم مبارک لے جاؤ تیاں بہناں والے آؤ میں تانوں اپنے آقا دی حدیث سناواں اپنے نبی پاک دی زبان جو نکلن والے موتی سناواں میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے فرمایا دنیا والے ہو کائنات دے لوگو اللہ پاک جنوں بیٹی دے دینا اور نصیباں والا فرمایا بیٹیاں اللہ پاک رحمت بنا کے دیا کردا ہے اور تیاں تے رحمت ہویا کر دیاں نے اور انہاں نو زحمت سمجھن والے نہ دانا اور انہاں نو زحمت سمجھن والے ظالمہ اور تیاں تو نفرت کرن والے ظالمہ آنا میرے پیغمبر دی حدیث سن لینا اور انج کہہ لو جڑا بیٹی تو نفرت کردا ہے اور رحمان دی رحمت تو نفرت کردا ہے اور جڑا بیٹی نو زحمت سمجھدا ہے اور رحمان دی رحمت نو زحمت سمجھدا ہے اور سونیا جڑا بیٹیاں نو بوجھ سمجھدا ہے نا اور رحمان دی رحمت نو بوجھ سمجھدا ہے اور نہ سمجھیا کرے نا نمانیاں نو بوجھ نہ سمجھیا کرے اور اینا اوے تے جدوں گھراں چل دیاں تے جناب توتلی زبان نال بابا بابا کہندیاں نے نا خدا دی قسم گھر دی اندر مہک جاندا گھرانا او گھر دی اندر رونقاں لگ جاندیاں نے اے بیٹیاں میں تے آنا اور جس گھر دی اندر بیٹی ہوے اللہ پاک تے برکتاں بھی بڑیاں پا دیندا ہے اللہ پاک تے رحمتاں بھی بڑیاں کر دیندا ہے اور سونےو میں ایسے گھرانیاں نو جانا کئی ایسے بندے مولوی صاحب اللہ پاک نے بیٹی دیتی تے رب نے رزق انج دے دیتا ہے سمجھ ہی نہیں لگی کدھروں آ رہا ہے اللہ نے انہاں باپر رزق عطا کر دیتا ہے انیاں بہاراں لا دیتیاں نے انیاں برکتاں پا دیتیاں نے تے کئی ایسے کرانے بھی ہیں نے جڑے آندے نے حافظ جی کدی بیٹیاں گھر دی اندر سن رونقاں بھی بڑیاں سن ایتے رزق بھی بڑا سی جائیداداں بھی بڑیاں سن دولتاں بھی بڑیاں سن جیویں بیٹیاں دا نکاح کر دے گئیاں انج لگدا ہے گھر چوں دولتاں ہی مک گئیاں نے انج لگدا ہے گھروں دولتاں ہی ودیاں اور یار بیٹیاں بھی تے دولتاں ہی ہویا کردیاں نے نا کو سمجھن والا ہوئے تے صحیح نا اوے بیٹی بھی تے خدا دی قسم ہے بیٹی بڑی پیاری چیز ہے اے بڑا پیارا جا بھولے دھیان کرو ذرا اور اے بھی تے ایک دولت ہویا کردیاں نے اے بھی تے اور جان ہے اللہ انہاں دے پیار دی وجہ تو بڑیاں برکتاں پا دیندا ہے قرآن پاک دی اندر اللہ پاک نے فرمایا ہے کہ اے بیٹھے اے دنیا دا ساز و سامان نے تے بیٹیاں باقیات الصالحات نے اور یعنی کہ بیٹیاں کل قیامت نو نجات دا ذریعہ بنا دیتیاں جان گیاں انہاں بیٹیاں دی وجہ تو رب جنت عطا کر دے گا کامیابیاں دے دے گا آؤ ہن میں نمبر 2 حدیث پڑھا اور جڑا بندہ بیٹی تو نفرت کردا ہے وہ سن لے میرے پیغمبر دی ہے اور جڑا بندہ اس گل تو پریشان رہندا ہے میں کتھوں نکاح کراں گا اور میں کتھوں کماواں گا اور میں کتھوں کھلاواں گا اور میں کیویں بیٹی دا گھر وساواں گا اوے آ میرے پیغمبر دی زبان چوں نکلن والے موتی سنتے صحیح نا اور تیرا ایمان تازہ ہو جائے اللہ پاک نے کیویں کیویں بندوبست کر دیتے نے میرے آقا فرماندے نے فرمایا لا تکرہوا البنات فرمایا بیٹیاں تو نفرت نہ کریا کرو
اور بیٹیاں تو نفرت نہ کریا کرو بلکہ بیٹیاں تے محبت کرنے والا سازو سامان ہے اور بیٹیاں تے سینے نال لگا کے رکھن والی چیز نے اے حضور فرماندے نے دو گلاں ہو گئیاں دھیان کریا جو میں تیسری گل کرن لگا اوے آؤ نصیبیاں والےو بیٹیاں والےو سنیا جے ذرا رحمان نے تواڈے واسطے ٹکانا کی رکھیا ہے اللہ پاک نے تواڈے واسطے اعلان کی کیتا ہے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے فرمایا جس بندے نو اللہ پاک نے اور دو بیٹیاں دتیاں نے فرمایا تیاں نال پیار کردا ہے انہاں بیٹیاں نو سینے نال لگا کے رکھ دے انہاں بیٹیاں دی خوراک دا انہاں دے کھان دا انہاں دے رہن تے سہن دا اہتمام کردا ہے انہاں نو دینی تعلیم دلواندا ہے اچھے تے مذہبی گھرانے ویکھ کے تے نکاح کر دیندا ہے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک کے اس بندے نو بیٹیاں نال پیار کرن دی وجہ تو اپنی جنت دا داخلہ عطا کر دے گا اولیاء کو سبحان اللہ اور گال جنت دی آئی ہے گاج کے کہو سبحان اللہ فرمایا اللہ پاک اس بندے نو جنت دیندا ہے جڑا دو بیٹیاں دی پرورش کردا ہے اور جڑا دو بیٹیاں نال پیار کردا ہے اور جڑا دو بیٹیاں نال اگلی گل سنیا جے گلاں ذہن چ بٹھا کے لے جایا جے تھیاں والے ہو نصیبیاں والے ہو میرا ایمان ہے اور جڑا بندہ مومن ہوندا ہے نا او دے کول بیٹی نہ وی ہوے جدوں میرے پیغمبر دی اس حدیث نو سن لیندا ہے او رحمان کولوں دعاواں کر دے اللہ سانو بھی بیٹی عطا کر دے اللہ سانو بھی تیاں دے دے آنا دھیان کر ذرا میں تینوں دسنا چاہنا اور پہلا تے فرمایا اللہ جنت دیندا ہے اگلی گل سنیا دے اور صرف جنت ہی نہیں ہو بلکہ فرمایا اللہ پاک جنت دے اندر میں محمد دا ساتھ عطا کر دے گا نبی پاک دا ساتھ مل جائے گا کیوں نہ میں مبارک دیا اور کیوں نہ میں خوش بخت کواں بیٹیاں والے آنو اور کیوں نہ میں نصیباں والے کواں نہ بیٹیاں والے آنو اور یار اولیاء اور ولی علماء رب دے ترلے کر دینے اور رابطہ نو اٹھ کے رحمان دے سامنے سار سجدے چے رکھ کے ترلے کر دینے عرشاں والے آسانو قیامت نو اپنے محبوب دا ساتھ عطا کر دینی اللہ قیامت والے دن سانو اپنے نبی دا ساتھ دے دیں اے یار بیٹیاں والے انو اللہ پاک اپنے نبی دا ساتھ عطا کرے گا اور جڑا بیٹیاں نال پیار کردا ہے فرمایا آقا فرماندے نے میرے وال ویکھیا جے ذرا فرمایا او جنت دی اندر انج میرے نال ہوئے گا جویں رب نے دو انگلاں اکٹھیاں بنائیاں نے اور جویں رحمان نے دو انگلاں اکٹھیاں بنائیاں نے ان جو بندہ میرے آقا دے نال ہوئے گا اور کیسے تصور دی دنیا چے جاؤ نا اور بیٹیاں والے ہو اولاداں والے ہو بہناں والے ہو اور ذرا تصور دی دنیا چے جاؤ اور کیسا سما ہوئے گا جدو اعلان ہوئے گا اور بیٹیاں نہ پیار کرنے والے ہو اور بیٹیاں نو رحمت سمجھن والے ہو جاؤ آج جنت سے چلا جاؤ جنت دی اندر جاؤ تے میرے محبوب دی محفل سجیے جاؤ اساں تانوں وی اس محفل دا حصہ بنا چھڈیا اوے او محفل جس محفل دی اندر میرے پیغمبر بیٹھے ہون گے نبی پاک تشریف فرما ہونگے ایک پاسے ابو بکر ہونگے ایک پاسے فاروق ہونگے ایک پاسے عثمان ہونگے ایک پاسے حیدر کرار ہونگے ایک پاسے بلال ہوئے گا ایک پاسے ابو ہریرہ ہوئے گا ایک پاسے انس ہوئے گا ایک پاسے سعد ہوئے گا ایک پاسے سعید ہوئے گا ایک پاسے جناب ابو عبیدہ ہوئے گا ایک پاسے امیر حمزہ ہونگے
گے، ایک پاسے ابو سفیان ہون گے. اور یار کیسی پیاری محفل ہوتے لگی ہوئے گی. اور جس بندے نو اس محفل دا جناب حصہ بن گیا وہ دی قسمت تے کیا. اللہ دی قسم اللہ پاک بیٹیاں نہ پیار کرن والے بندے نو اس محفل دا حصہ بنا دے گا. اور نالے او بندہ اٹھے نبی پاک دی زبان چو نکلن والے موتی سنے گا اور نالے انہاں نو سمیٹے گا تے نالے رج رج کے میرے آقا دا دیدار کر لے گا. نالے میرے پیغمبر دا دیدار کر لے گا. کیا بات ہے یار, دھیان کرو ذرا غور کر دے جانا. ایک گل پہلا انعام انہاں انعاماں نو یاد کر دے جایا جے, دھیان کریا جے ذرا. میں پہلا دسیا بیٹی رحمت ہے اور بیٹیاں نہ پیار کرو میرے پیغمبر نے فرمایا. پھر میں دسیا بیٹیاں آخرت دی نجات دا سبب بن جانگیاں. اور پھر میں گل سمجھیا جے, پھر میں دسیا اللہ پاک بیٹی نہ پیار کرن دی وجہ تو جنت دے گا. پھر میں دسیا اللہ پاک جنت دے اندر اپنے محبوب دا ساتھ عطا کر دے گا. اور میں تانوں اگے لے کے چلنا, دھیان کریا جنرا. حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرمان دینے ایک دن اسران نبی پاک بیٹھے ہوئے نے. آقا فرمان دینے فرمایا جس بندے نو اللہ پاک نے 3 بیٹیاں دیتیاں نے, فرمایا 3 بیٹیاں نر اگر اونا دی وجہ تو کتے دکھ آوے یا ازمائش آوے تے جڑا صبر کر جاندہ ہے. یار جدوں دیاں دا نکاح کر دئیے نا ایک بڑی وڈی ازمائش ہوندی ہے. ماپیاں واسطے اے دے نالوں وڈی ازمائش کی ہے جس بیٹی نو اپنے ہتھی پالے ہے اور جس بیٹی نو اپنے ہتھی جوان کیتا ہے اور جس جنابے والا بیٹی دے لاڈ بھی اٹھائے نے, جس بیٹی دے ناز بھی اٹھائے نے, جس بیٹی دے نخرے بھی اٹھائے نے. ایک دن ہو بھی تے ہونا ہے جدو اس دل دے ٹکڑے نو دل نالوں لا کے تے کسی اور دے نال ٹور دینا ہے. اور یہ دے نالو وڈی ازمائش سونے ماپیاں واسطے کی ہویا کر دیئے اگلے گھران دے اندر پتہ نہیں کیویں دا سلوک تے برتاؤ کیتا جائے. ازمائش تے اے ہوئی بڑی وڈی ہویا کر دیئے. خدا دی قسم اسرالی کلام والیو میں بڑے بڑے ایسے نکاح ویکھنے اور یار اس طرح برات آ گئی ہے, براتی آ کے بہ گئے ایتھوں کہہ کے اڑ دینے پہ ایتھے مبارک باتاں چل دیاں نے بھیا اور ایتھے بڑے جناب مبارکاں دے سین چل دینے پہ. ہائے ہائے پر جدوں جناب بیٹی دے باپ تے نظر پائی جائے نا اور بیٹی دے باپ تے نگاہ پہ تے بڑے بڑے باپ آنسو بام دے نظر ہوندے نے اور رشتہ دار سارے ہس دے نظر ہوندے نے, مسکران دے نظر ہوندے نے. پر جیڑا باپ اپنی بیٹی نو ودیا کردہ پیا تے لوک لوک کے روندہ پیا اور چوب چوب کے اپنے آنسو باندھ دے پیا. اللہ آج بیٹی میں ودیا کر دین لگا اور جان دیو تیاں والے ہو ادھر ماں باپ اپنی بیٹی نو آنسو دی برسات چے کرو ودیا کر دے, ادھر جناب والا ماں باپ مسلح بچھا لیں دینے. اللہ کم تے بڑا اوکھا سی پر تم فرض بنایا ہے, ہر شوالیا تو فریضہ بنایا ہے, اساں اے فرض ادا کیتا ہے اوکھیاں سوکھیاں ہو کے ادا کیتا ہے. اللہ تیرے سامنے ایک ترلہ ہے ہن ساڈی دھی دے نصیبے اچھے کر دئی. اللہ ساڈی بیٹی نو اپنے گھر دے اندر سکھی رکھی. اللہ ساڈی دھی رانی نو اپنے گھر دے اندر خوشیاں عطا کری. اور بڑے بڑے ماں باپ جنہاں دیاں راتاں دیاں نینداں اٹھ گئیاں تھی دکھی اپنے گھر دے اندر اور نہ دل دکھایا کر. نوجوانوں تے شادی شدہ بندے بیٹھے ہو اور جس بیوی نو نکاح کے لے کے ہونے نا وہ یہ کسے دی بیٹی ہے اینو تانے تے مینے نہ ماریا کر, اینو گالیاں نہ کڈیا کر. ایویں کہ تانے مینے ماردا رہنے آج فلانا کم نہیں ہویا, آج فلاں معاملہ ٹھیک نہیں ہویا, آج کھانا ٹھیک نہیں بنیا,
اج کپڑے ٹھیک استری نہیں ہوئے, اج جنابے والا گھر دے اندر فلاں کم وقت نہیں ہویا. اور جے کتے اس نمانی کولو وعدہ کاٹا ہو جائے, خدا را برداشت کر جایا کر, صبر کر جایا کر. اور اے دی اکو صفت یاد کر لیا کر, جانے انہیں تیرے واسطے اپنا ماں باپ دا کرانہ چھڑ دیتا ہے. اور لوگو خدا دی قسم ہے, اور ماپیاں دے کرانے چھڑنا کو آسان کام نہیں جو ہویا کردا. اے اللہ پاک نے نہ تیاں نو حوصلے دیتے نے, اے نہ رانیاں نو حوصلے دیتے نے. اے جس گھر دی اندر پل دیاں نے, اے جس گھر دی اندر ناز و نغم تے لاٹاں چے پل دیاں نے, اس گھر نو چھڈ کے چلے جاندیاں نے صرف اپنے بابا دی, اپنے باپ دی سفید پگڑی واسطے, اپنے باپ دے سفید والا واسطے گھر چھڈ کے تے چلیاں جاندیاں نے. کیونکہ رحمان نے فریضہ بنایا. اور تو لے کے آنا کتے اج تانے مارنا, تیرے باپ نے دیتا کی ہے, تینوں جہیز چے کی دیتا ہے, تینوں جہیز چے فلاں شے نہیں دیتی. اوے نمانیاں میں نے بھی سن دیاں نے تے سن کے تے چپ کر جاندیاں نے, صبر کر جاند. اور نہ جہیزاں دے تانے تے میں نے نہ ماریا کر. اور جانے کئی ایسے غریب ماں باپ جنہاں دی ساری عمر دی کمائی جہیز سے نکل جاندی ہے, اور بڑھے باپ دی عمر لنگ جاندی ہے اپنی دھیاں دا سامان بنا دیاں, اور جہیز بنا دیاں وال سفید ہو جاندے نے. اگلے گھراں چ جاندیاں نے تے لوگ آندے نے جناب تیرے باپ نے تینوں جہیز چ دتا کی ہے. اے نکمیاں جیاں اور نہ سونیا انج دیاں گلاں کر کے نہ نمانیاں دے دل نہ توڑیا کر. اے جی تیرے باپ نے سانو موٹر سائیکل نہیں دیتا, تیرے باپ نے سانو کار نہیں دیتی, اور مر جا ڈوب کے بھکھیا, اور مر کیوں نہیں جاندا اینی گل کہہ, انہیں بھلا کو تیرے نال سودا کر لیا, انہیں بھلا کو تیرے نال تجارت کر. اور جنہ ماپیاں بیٹی دے دیتی آرے دو پیچھے کی رہ جاندا ہے. خدا دی قسم تے بابے بزرگ بیٹھے ہوئے نے, اور تیاں پینا والے بیٹھے نے. اور پوچھو تے صحیح نا, اور ماپیاں واسطے جائیداداں دینیاں بھی آسان نے, ماپے دے چھڑ دینے. اور پلاٹ تے مکان دینے آسان نے, دے چھڑ دینے. گڈیاں تے موٹر سائیکلاں دینے آسان نے, ماپے دے چھڑ دینے. اور پر جدوں دکھ نہیں ہوندا کچھ دے دیاں, پر جدوں اپنے دل دا ٹکڑا اپنی تینوں ٹورم دا وقت ہوندا ہے تے ماپے رو پیندے نے. اور ماپے آواز ازمائش بن جاندی ہے, پتہ نہیں بیٹی نہ لگے کیویں دا سلوک کیتا جائے. اس واسطے نہ تیاں رانیاں دے لاڈ ناز تے نخرے اپنے گھر چ اٹھا لے, انہاں نہ محبت کریا کر, ازمائش آوے تے صبر کریا کر. اور بیٹی والے ہو, اور بیٹیاں بہناں والے ہو, اور سونے ہو اے گھر دے اندر مہمان ہوندیاں نے. میں آکھیا کرنا اے پراؤنیاں ہوندیاں نے, انہاں نال گھر دے اندر اچھا سلوک کریا کرو. اپنے پتراں نوں آنے اے ہوئی تے میرے سکھے نے, انہاں پتراں نوں اہمیت دینا ہے, جانے پتراں کولوں سکھ نال نصیباں دے. اور پتر پتہ نہیں وفا کرن کے نہ کر رہے تے قسمت دیاں گلاں نے, پر جانے ایتیاں رہانیاں بڑی وفا کر دیاں نہیں. انہاں دی محبت دی وجہ تو رب جنت دے دیندا ہے, جہنم تو بچا لیندا ہے. دھیان کریا جے, ذرا غور کر دے جایا جے. اور جدوں بیٹی نوں ودیا کرنا ہے, او گھر دی اندر بیٹی ہوے, تھوڑا جہا معاملہ بن جائے تے بیٹی رولا پا دیندی ہے. اپنے ویر نو کہندی ہے, وے ویرا بھائی جان مجھے یہ چاہیے, بھائی جان مجھے فلاں چاہیے. جب ویر چڑک پیا مارے تے اپنے باپ کو لا جاندی ہے, بابا مجھے آج بھائی نے ایسے کہا ہے, اب میرا ویر میں نو تنگ کر دے, میں نو فلاں کام آکھے ابو جی نے نہیں دے کیتا. تے جانے باپ کہندے نہیں دیئے انہیں نہیں کیتا, میں جو تیرا باپ جے زندہ ماں چل, میں جو چاہیے میں تینوں دلانا وا.
اور باپ سارا کچھ کردا ہے، اے دا رولا برداشت نہیں کردا، اے جناب چوڑی ٹوٹے جتی ٹوٹے کچھ بھی ٹوٹ جائے تے فوراً انہوں لے کے دیندا ہے۔ جانے جدوں اگلے گھراں دے اندر ٹر جاندیاں نے اوتے اس بیٹی دا ایک ایک دن وچ کئی وار دل توڑیا جاندا ہے، پر پھر بھی ماپیاں نوں نہیں دس دیاں، اس گل تو نہیں دس دیاں کہ ماپے دکھی ہو جان گے، ماپے پریشان ہو جان گے۔ اور سونیاں جے کدے ماں دا فون آ جائے نا تے ماں کہے نیتی ہے سنا راضی بس نہیں ہے نا بھائی، اور باپ کہے بیٹے آ سنا کسے شہر دی لوڑ تے نہیں ہو، سنا راضی بس نہیں، ابو جی میں راضی بس نہیں ہوں پئی بابا مینوں ایتھے کوئی پریشانی نہیں۔ ادھروں آنسو نکل پیندے نے جدوں دھی دکھی ہوے اور جدی بیٹی دکھی ہوے ادھروں آنسو چھپاندی ہے تے نالے باپ نوں جھوٹیاں تسلیاں دیندی ہے، بابا مینوں کوئی پرابلم کوئی پریشانی نہیں، میں خیر نہ راضی بازی بس نہیں ہوں بھائی، اے میرے نال بڑا چنگا سلوک کردے نے۔ اور جانے اور باپ مزدوریاں کردا ہوئے نا پر دھیاں نوں اپنی رانی تے شہزادی بنا کے رکھدا ہے، اور بیٹیاں نو جناب کہندا ہے نیتیو چکیا جنا اپنے باپ تو منگن لگیا، جدوں تک میں زندہ مینوں اپنا آپ ویچنا پیا میں سب کچھ تانوں دیاں گا۔ کئی ماں پینج دا بھی پیار تے محبت کردے نے۔ آؤ نا میں تانوں دساں نبی پاک فرماندے نے فرمایا جنوں رحمان نے 3 بیٹیاں دتیاں نے، ازمائش آوے دکھ آوے تے جیڑا صبر کر دینا فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو جنت عطا کر دے گا۔ تے میرے پیغمبر دا ایک پروانہ اس طرح بیٹھا ہویا ہے تے آمدہ سونیا اے تے دسونا کیا جس بندے نو اللہ نے 2 بیٹیاں دیتیاں ہوں کیا رب انہوں بھی جنت دے گا؟ اور میں تے آنا پتہ نہیں ہو دیاں 2 دیاں ہونگیاں نے پوچھ لیا ہوئے گا۔ میرے آقا فرماندے نے ہاں اللہ پاک انہوں بھی جنت عطا کرے گا۔ اے چپ کیتا تے غور بول پیا آمدہ سونیا اے تے دسو کیا جدے کل ایک بیٹی ہوئے اللہ انہوں بھی جنت دیندہ ہے؟ فرمایا ہاں جدی ایک بیٹی ہوئے رب انہوں بھی جنت عطا کر دیندہ ہے۔ اور میں تے آنا دیاں دی محبت دی وجہ تو دکھاوے صبر دی وجہ تو رب نے انعامی جنت رکھی ہے، جنت دی پہاڑ رکھی ہے، جنت دے باغات تے محلات رکھے ہیں، اور جنت دی اندر نبی پاک دا ساتھ رکھے ہیں۔ آئیے ذرا تھوڑا جی آگے چلیے میں تانوں ایک اور حدیث سناواں اور میں تے اپنے لفظاں چ کیا کرنا وا۔ اور جڑا بیٹیاں نہ پیار کر دے اللہ انہاں بیٹیاں دی محبت دی وجہ تو اللہ پاک اس بندے نو قیامت نو تتیاں ہواواں بھی نہیں لگن دیندا، اللہ تتیاں ہواواں تو بھی بچا لیندا ہے۔ نبی پاک فرماندے نے بخاری مسلم دی روایت ہے فرمایا جس بندے نو رب نے 3 بیٹیاں دتیاں نے پیار کر دے محبت کر دے الفت کر دے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ پاک نہ بیٹیاں دی وجہ تو اس بندے تے جہنم دی اگ نو حرام کر دے گا، جہنم دی آگ حرام ہو جائے گی، اور جہنم تو بھی بچ گیا، دنیا چے بھی خیراں تے آخرت چے بھی خیراں، قبر بھی روشن ہو جائے گی، دنیا بھی روشن ہو جائے گی، آخرت بھی روشن ہو جائے گی۔ اس بیٹی دی محبت دی وجہ تو اس بیٹی دی الفت پیار دی وجہ تو آؤ میں آخری گلاں کراں دھیان کرے آجے ویکھی آجے میرے پیغمبر دا کرانا ایک کرانا بڑا اچا کرانا ہے۔ حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہ، اے میرے صدیق اور میرے پیغمبر دے یار غار دی بیٹی تے میرے نبی دی بیوی تے میری تیری ماں ہے حضرت اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ۔ حضرت اماں جی عائشہ فرماندیاں نے ایک دن میں
اس طرح اپنے حجرائے پاک دے اندر ساں تے اس طرح دروازے تے دستک ہوئی ہے دروازہ کھولیا گیا ہے تے سامنے ایک عورت کھڑی ہے عورت دے نال چھوٹیاں چھوٹیاں معصوم بچیاں نے ایک سجے تے ایک کھبے بچی ہیں اے عورت انج لگدا ہے جی میں بڑی دکھی ہے انہیں رو پے گی اے بی بی کہہ لگی میں آئی ہاں میں بیوہ عورت ہاں میرے سار دا سائی ٹر گیا ہے جان جس بی بی دے سر تو خامند ٹر جائے تے تختاں تو ڈگ پہندی ہے اور جس عورت دے سار دا سائیں ٹر جائے وہ عورت جناب رول کھولی جاندی ہے ادھر جناب والا اے عورت آئی تے آگے آندی ہے مینوں جدو بھوک لگ دی ہے تے میں تے جر جانی ہاں پر میریاں چھوٹیاں چھوٹیاں معصوم بچیاں نے جدو اے بھوک پیاس دی وجہ تو بلک دیاں تے سسک دیاں نے تے میرے کولوں انہاں دے آنسو نہیں ویکھے جاندے میرے کول انہاں دا بلکنا نہیں ویکھے جاندہ تے ادھر جناب آندی ہے جے کو کھان نو چیز ہے جے تے دے دیو ادھر جناب حضرت ماں جی عائشہ اس طرح کر دے اندر گئیاں نے جا کے سارا کرانا چھان مارے ہے اور کرانا حبیب کبریا دا اور میرے پیغمبر دا کرانا تے کر دے اندر کھان نو شے کوئی نہیں کر دے اندر کھان نو چیز ہی کوئی نہیں ادھر حضرت اماں جی عائشہ نو 3 کھجوراں ملیاں تے لے کے آ گئیاں آج میرے تیرے گھراں دے اندر اساں راشن نہ پڑولے پڑھ لے اساں کچن پڑھ لے 6 مہینیاں دا راشن ساڈے گھراں دے اندر ہے اوے آ کائنات دی سب تو اونچی ہستی دا کرانا تے گھر دے اندر کھان نو شے کوئی نہیں صرف کھجوراں ہی کھجوراں نظر آ رہیاں نے ادھر جناب والا او وی لیا کے اس عورت نو دے دتیاں نے اس عورت نے ایک کھجور سجے بیٹی نو ایک کھجور کھبے بیٹی نو دے دیتی ہیں اے دیاں تیاں پتہ نہیں یتیم نمانیاں جنہاں نو کھلان والا باپ ٹر گیا ہے اور تیاں باتیاں رانیاں تے شہزادیاں ہویا کر دیاں نے انہاں دے لاڈ ویکھن والا جدے سامنے تیاں نے زداں کرنیاں سنو باپ ہی اس کائنات تو رخصت ہو گیا ہے پتہ نہیں نمانیاں نو کدوں دی بھوک لگی ہے ہائے ہائے ادھر جلدی نہ کھجوراں کھا گئیاں کھا کے تے اج ماں دے چہرے وال ویندیاں نے پئیاں تے جان دیو اے ماواں ٹھنڈیاں چھاواں ہویا کر دیے ماپیاں نو دکھڑے نامی تیاں سنان تے ماں باپ اپنی تی دا چہرہ ویکھ کے سمجھ جاندے ساڈی تی دکھی ہے اور اولاداں ماپیاں دے سامنے اپنے دکھڑے اور ماپیاں دا بھی قدر کریا کرو اور ماپے جناب اولاد دا مکھڑا ویکھ کے سمجھ جاندے نے ساڈی اولاد نو دکھ کے ساڈی اولاد پریشانی دے عالم دے اندر اے ماں سی تے ٹھنڈی چھاں سی اے سمجھ گئی تے آندی اس طرح کھجور دے 2 حصے کی دے سجے تے کھبے پڑا دیتی اے سارا منظر صدیق دی بیٹی صدیقہ ویندی ہے بھئی میرے پیغمبر دی زوجہ ام المومنین حضرت اماں جی عائشہ ویندیاں نے بھئیاں ادھر جناب والا عورت چلی گئی ہے نبی پاک کر دی اندر آ گئے آئے نا نبی پاک تے حضرت ماں جی عائشہ انجا اپنے سر دے تاج دے کول پہ گئیاں اے حجرہ ہوئے تے جنت دا ٹکڑا ہے ادھر جناب اور کیسا منظر ہوئے گا جدو ماں جی عائشہ اس طرح اپنے نبی پاک دے کول بیٹھیاں ہون گیاں ارماندیاں نے میرے سر دے تاج جی آج انجنڈ دا معاملہ ہویا ہے دروازے تے ایک عورت آئی سی تے عورت بیوہ سی بیوہ ہون دے باوجود غربتہ ہون دے باوجود انہیں اپنی بیٹیاں انج دا سلوک کیتا ہے انہیں انج دا پیار کیتا ہے سونے میں او سارا منظر تک دی رہی ہوں تڑپے آج مجمع تے بہار
باہر آوے ادھر جنابے والا جدو اینی گل کیتی ہے تے میرے آقا فرماندے نے فرمایا اس عورت نے اپنی بیٹی غربت ہون دے باوجود انہیں انج دا پیار کیتا ہے انہیں انج دی محبت کیتی ہے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس عورت نو بیٹیاں دی محبت دی وجہ تو قیامت والے دن بغیر حسابوں اپنی جنت دا داخلہ عطا کر دے گا حالے بھی سبحان اللہ تو آدھی ٹھنڈی ہے اچھی آنکھو سبحان اللہ فرمایا اللہ پاک بغیر حسابوں جنت دے گا اور سونے ہو ایتھے میں کو اور پیغام دینا جانا اور جانے آج تیری تینوں کسے شاید دی کمی ہوئے تے آندھی ہے بابا مجھے یہ بھی چاہیے بابا مجھے فلاں بھی چاہیے باپ انہوں شاپنگ مال چلے جاندے بازاراں چلے جاندے لے تھیے جو چاہیے دے للے اور سارا کچھ دلانے تو تھکیا بھی آمیں تے بیٹیاں دیئے بابا مجھے پیزا چاہیے بابا میں نے برگر کھانے بابا مجھے فلان لا کے دو تے لیا کے دن اور کدی معاشرے چے اونا دیاں نومی ویکھیا گر اور جنہ دیاں ڈیمانڈاں پوریاں کرن والا باپ ہی قبران چے جا ستا ہے کدی اونا دا بھی میرے پیغمبر دے کرانے تو سبق مل دائے پیا اور جدوں کسے یتیم تی دا خیال کرے گا اللہ دی قسم ہے تیری تھی بڑی سکھی رہے گی رب انہوں بڑی رزق تے برکت دے گا اور سونیا آج تیری تھی دا نکاح تے شادی ہوئے نا تو جنابے والا اپنی تھی نوانے تھی جو چاہی دے تے لکھ دے تے سارا کچھ آ جائے گا تے بیٹی آن دیئے بابا مجھے 10 لاکھ کا لہنگا چاہیے بابا مجھے فلاں بابا یہ زیورات میں پہنوں گی بابا کروڑوں میں شادی کراؤں گی اور جنابے والا تو اگلے دن دیکھیا نہیں جے نواز شریف دے جنابے والا نواز سے دا نکاح ہوئے ہے کروڑا دی عبدر تمام کیتا گیا ہے لکھاں تے خرباں پیسہ لگایا گیا ہے اور جناب 50 لاکھ دے لہنگے پہنائے گئے بڑی بڑی بینکی شادی کیتی جاندی سونے تو اپنی بیٹی نو 10 لاکھ دا لہنگا پوا سکنا ہے تو اپنے گھر دی اندر 1000 جی نو کھانا کھلا سکنا ہے نا او کدی اردا گرد ویکھیا کر کسے بیوہ دی بچی دا نکاح کرا دیا کر او دے نکاح تے 50,000 خرچہ ہونا ہے او سونیا تیری بیٹی تے 5 لاکھ دا لہنگا پاندی ہے او یتیم بچی نے صرف 50,000 جدا نکاح ہو جانا خیال کریا کر اپنے اردا گرد ویکھیا کر اور جے تیریاں پتیجیاں یتیم ہو گئیاں اور جے جناب والا تیری بہن بیوہ ہو گئی جے جناب تیرے گھر دی اندر یا محلے دی اندر کتے بھی کو بیوہ خاتون دا گران ہے اور سونیا پہلا عید دیاڑا ہوئے تے اپنیاں تیاں تے پترانو اور باپ دی اندر عیدی دیا کر باپ دی اندر انہاں نو سیوا کریا کر پہلا یتیم بچیاں دے سر تے ہاتھ رکھ کے آیا پہلا انہاں یتیماں دے سر تے ہاتھ رکھیا کر کیونکہ انہاں نو بڑیاں آسان دیاں نہیں خوشیاں دے موقع تے کہ ساڈا باپ ساڈے لئے ایوی لے کے آئے گا ساڈا بابا ساڈے لئے فلان لے کے آئے گا انہاں نو بڑیاں خاصاں تے آسان دیاں نے پر انہاں دیاں آسان پوریاں کرن والا اس کائنات تو رخصت ہو گیا ہم مدد کرے اگر یہ اساں کتوں سکھی ہے اساں اپنے نبی دے کرانے تو سکھے ہے میرے پیغمبر دی سنت میرے پیغمبر دی ازواج دی سنت میرے پیغمبر دے صحابہ دی سنت نو پورا کرے اگر آنا پھر میں تے چند جملے پڑھ جاواں اس کرانے دے بارے ایک کرانا اہل بیت دا کرانے ایک کرانا بڑیاں اچیاں شانہ والا ہے ایک کرانا بڑے اچے مقامات تے مرتبیاں والا ہے دھیان کر اور میں تے آنا ایک کرانا سارے کرانے دا سردار کرانا ہے دھیان کرے آجے ذرا پھر میں چند جملے پڑھ جاواں نبی کا کرانا بڑی شان والا
جڑا تھکیا نہیں حضور دے گھرانے دی نوکری چ بولے گا دھیان کریا جے تھکاوٹاں لے جان ذرا پتہ لگ جے بندے جاگتے بیٹھے نے نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا جو صدیق دیکھا تو بولی یہ دنیا جو صدیق دیکھا تو بولی یہ دنیا نبی کا یارانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا جنہیں اہل بیت دے گھرانے دی عظمت چ نہیں بولنا جنہیں نبی پاک دے گھرانے دی عظمت چ نہیں بولنا انہیں بولنا کہ دوویں حصہ پا جاؤ پتہ لگ جائے حضرت ابو بکر صدیق دے مانی بیٹھے نے ایک پاسے حضرت ابو بکر صدیق دا دشمن چونک کے کھلاؤ کے رولا پاندا ہے میرے صدیق دی گستاخی کردا ہے اتنے جوان بیٹھے نے تاریخ رقم ہو جائے پتہ لگ جائے حضرت ماں جی عائشہ دے بابا دی عظمت دا دفاع کرنے والے لوگ بیٹھے نے صدیق دے نوکر دے غلام بیٹھے نے میں دوبارہ جملہ پیش کرا اور میں حضور دے یار دیا گلہ کرنا پیا اے یاروں میں اور جن یاری لائیے تے توڑ نبھائیے اور جن یاریاں لائیاں نے تے توڑ نبھائیاں نے میں جملہ دوبارہ پیش کرا سجاد چونکہ سارے ہوں کہنا سبحان اللہ تیار کر لیا جے نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا جو صدیق دیکھا تو بولی یہ دنیا جو صدیق دیکھا تو بولی یہ دنیا نبی کا یارانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ایڈے تڑپ جاؤ فرشتے آئے نے ڈیکھے لے جان قیامت نو گوائیاں پہ جان ماں جی عائشہ بیک کے گئے اور میرے صدیق میرے بابا صدیق دی عظمت جے بولن والا آ گیا غلام تے نوکر آ گیا میرا روحانی بیٹا آ گیا دھیان کریا جے ذرا اگلی گل سنیا جے اگلی گل سنیا جے میں حضور دے ایک غلام دی گل کرن لگا اور جیڑا رنگ دا تے گالائے پر دل دا جڈائے جیڑا چل دا مکے دے گلیاں بازاراں دے اندر او دے قدماں دی آواز رب دے جنتاں جو آ رہی ہے ہائے کون کون او بانگا بلال دھیان کریا جی نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آشیانہ بڑی شان والا جو بلال دیکھا تو بولی یہ دنیا دیوانے بولن گے جو بلال دیکھا تو بولی یہ دنیا نبی کا دیوانہ بڑی شان والا اور دووے ہاتھ چوک کے دیوانے ہو کہو سبحان اللہ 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 نبی کا پچھلیاں کونی ہاتھ چکے پچھلیاں کونی چکے دیوانیاں دا پتہ تے لگنا ہے نبی کا دیوانہ
جوانا بڑی شان والا دھیان کریا جی آخر تے میں پیغام دینا چاہنا ہن تک میں بیٹی دی عظمت بیان کی دیئے آخر تے میں گل کر جانا چاہنا کیونکہ میری ماں بہن بھی آئی ہے نوجوان لڑکیاں تے لڑکے آئے نے میں تے پیغام دینا چاہنا نہیں میری یہ بہنا جے تیری عظمت بڑی ہے ایک گل ذہن دے اندر رکھی اپنی حیات دا خیال رکھی اپنی عزت دا خیال رکھی اپنے باپ دی لاج رکھی اپنے ماپیاں دی عزت دا خیال کری ویکھی اس دور دے اندر درندے بڑے نے تو کالج چے پڑھنی ہے تو یونیورسٹی چے پڑھنی ہے یا تو اکیڈمی چے پڑھنی ہے ماڈرن لڑکی ہے یاد رکھ سب کچھ اپنی جگہ دے پر کدے اپنے ماپیاں دی عزت داغ نہ لائی اپنی حیات دا سودا نہ کری اپنی حیات عزت نو نہ ویچی کسے لچے تے لفنگے تے پیچھے لگ کے اے نہ سمجھ گئی گورے میرے نہ بڑا پیار کرد ہے گورے میرے نہ بڑیاں محبتاں کرد ہے یاد رکھ لے تیرے نہ محبتیاں تیرا باپ کرد ہے تیرے نہ محبتیاں تیرا ویر کرد ہے تیرے نہ محبتیاں تیرا بھائی کرد ہے یا تیرے نہ محبت تیرا خامن کرد ہے یا تیرے نہ محبت تیرا بیٹا کرد ہے انہاں چاراں تو علاوہ باقی جڑا تینوں کہے میں تیرے نہ لو بڑا کرنا میں تیرے نہ پیار بڑا کرنا یاد رکھی جھوٹ بولدا ہے او درندہ ہے نوچنا جاندا ہے تینوں اپنی عزت بچاویں ویکھی کتے یونیورسٹیاں تے تعلیم حاصل کردے اپنی عزت دا سودا نہ کر بمی اپنے ماپیاں دی لاج رکھی انج لاج رکھ لے انج ماپیاں دے نال پیار کر لے جیویں میرے پیغمبر دی حضرت سیدہ زہرا خاتون جنت حضرت سیدہ فاطمہ نے پیار کیندا ہے جویں حضرت فاطمہ اپنے باپا دی گل منیا کر دی سن میں تینوں تے دو گلاں سناواں تے گل مکا جاواں آیا کہ نہیں کوئی میں چھڑ دیا پھر ٹائم پورا ہو گیا لو جی آخری گل تے دھیان کریا جے گل مکا دینی ہے غور کریا جے میں سے انتظار دے اندر سکوں آوے غور کرنا ذرا آ گل کرا میں تیرے نال اور نوجوان آئے ہو جوانوں یاد رکھیا جے تسی بھی یاد رکھیا جے کتے ہاسے چے نہ مارے جاوے جے تسی دھیان کرو ذرا میرے وال 14 فروری ویلنٹائن ڈے آ رہے ہے اس دن بڑی بے حیائی بڑی بےہودگی بڑی بے شرمی بڑا زنا چل دے بڑی بغیرتی چل دیئے بڑی اوریانی چل دیئے بڑی فحاشی چل دیئے بڑیاں تھاواں تے عزت دا سودا کیتا جاندہ ہے بڑیاں تھاواں تے حیات دا سودا کیتا جاندہ ہے اور جوانا تم بڑی تیاری چے ہوئے گا کیونکہ تو کسے لڑکی تے مشوکہ نو پھول دیں دی تیاری چے ہوئے گا اور کسے دی بیٹی پہنو پھول دیں تو پہلا گل ذہن چے رکھی ویکھی تو کتے ادھر کسے دی تی پہن زیادتی کرتا ہوئے تو ادھر پھول دیندہ ہوئے ویکھی کتے تیری بہنوں میں کو پھول نہ دیندہ ہوئے کتے تیری بہن دی حیات دا سودا نہ ہو جائے کتے تیری بہن دی عزت دا سودا نہ ہو جائے اے دنیا دی اندر مقافت عمل جڑ جائے اور جیویں کرے گا میں پرے گا بھی سونیا اس واسطے حیا پیدا کر انج جوانی گزار نہ جیویں میرے پیغمبر دے حسن تے حسین گزار گئے انج جوانی گزار اور جیویں سونیا میرے پیغمبر دے یوسف حضرت یوسف علیہ السلام اور کائنات دا ادھا حسن لین والا جوان حضرت یوسف علیہ السلام جیویں انہاں اپنا جناب حیا پیدا کیتا ہے انج دا جوانا حیا پیدا کر لیں آؤ ذرا دھیان کرنا نہیں میری اماں تے بہنوں ویکھیا جے ذرا نبی پاک اپنی بیٹیاں نہ پیار کر دے تے بیٹیاں اپنے باپ دی لاج رکھیا کر دیاں ادھر جناب والا حضرت ماں جی عائشہ صدیقہ فرماندیاں نے جدوں حضرت سیدہ فاطمہ نے کدے گھر دے اندر ملن واسطے ہونا نا نبی پاک نے اپنی تھان تو اٹھ جانا تے اٹھ کے اہلن و سہلن مرحبا کہنا آؤ میری بیٹی فاطمہ آ گئی ہے فاطمہ نو سینے نہ لانا کملی اتار کے بچھا کے تے اٹھے بٹھا دینا نالے جناب والا لاڈ تے پیار تے محبت تے حوصلے دیاں گلاں کرنیاں
اے میرے پیغمبر دا پیار اور بیٹی فاطمہ پھر اپنے بابا دی گل کیویں مندی رہی ہے آؤ نہ بہنو آؤ تسی بھی حضرت سیدہ فاطمہ دے نقش قدم تے چلن والیاں بن جاؤ حضرت فاطمہ ایک دن حضرت علی فرماتے نے فاطمہ جاؤ نا بڑا مال آیا ہے غنیمت آئی ہے بڑے لونڈیاں تے غلام آئے نے جاؤ نا تسی بھی کچھ لے آؤ ادھر جناب والا حضرت سیدہ فاطمہ اپنے بابا محمد کو گئیاں صلی اللہ علیہ وسلم اپنے ابو جان کو لائیاں نے آکے ابدیاں نے بابا آپ ویکھو نا چکی چلا چلا کے فاطمہ دے ہتھاں تے زخم تے چھالے بن جاندے نے ابو جان میں کندیاں تے پانی دیا مشکاں چوک چوک کے تے میرے کندیاں تے زخم بن جاندے نے کندے دکھ دے نے بابا سارا دن کم کر کر گئے تے بڑیاں تھکاوٹاں ہو جاندیاں نے ابو جان کو غلام یا کو لونڈی دے دیو جڑی خدمت کر دی رہے تے میرے آقا فرماندے نے فرمایا فاطمہ پتر ایک گل سن لے تیرے نالوں زیادہ حقدار اجے اور بڑے مسلمان بہنے اجے اصحاب صفہ تیرے نال زیادہ حق رکھ دینے اجے اور بڑے لوگ نے اجے اور بڑیاں بیوہ عورتاں نے اجے اور بڑیاں یتیم بچیاں نے انہاں دا حق تیرے نالوں زیادہ ہے حضرت فاطمہ اے نہیں آکھیا ابو جان مینوں کی فائدہ اس مال دا ایک گل بھی نہیں کیتی بلکہ چپ کر کے تے گھر دے اندر چلیاں گئیاں نے آیا ویکھیا جے میرے پیغمبر پھر بسامدے کیویں نے پے میرے پیغمبر حوصلہ کیویں دیندے نے پے اپنی با حیا بیٹی حضرت فاطمہ نو شام دا ٹائم ہویا تے میرے پیغمبر نو پتہ سی اج فاطمہ آئی سی تے واپس چلی گئی ہے تے ادھر جناب والا نبی پاک رات دا ٹائم ہویا تے سیدھا اپنی بیٹی دے دروازے تے چلے گئے نے حضرت فاطمہ دے گھر گئے پتہ لگا فاطمہ لیٹ گئیاں نے جا کے جگایا حضرت نبی پاک نے سینے نال لگا لے اپنی بیٹی فاطمہ نو سینے نال لایا تے آپ فرماندے نے فاطمہ گل سن لے آج تو میرے کول مال غنیمت جو حصہ لین آئی سے یاد رکھ فاطمہ تینوں تے پتہ نہ تیرے باپ نے کدی دنیا نال پیار نہیں کیتا تیرے باپ نے کدی دنیا دے مال نہ محبتاں نہیں کیتیاں فاطمہ تو محمد دی بیٹی ہے تیریاں نظراں دنیا دی سے پوزینت تے نہیں ہونیاں چاہیدیاں فاطمہ تیریاں نگاہاں دنیا دے مال تے متاع تے آرام تے نہیں ہونیاں چاہیدیاں بلکہ فرمایا فاطمہ پتر تیریاں نظراں رب دی جنت تے ہونیاں چاہیدیاں نے تیریاں نظراں رب دی رضا تے خوشنودی تے ہونیاں چاہیدیاں نے فرمایا فاطمہ جدو دن بھر دی تھک جائے رات دا ٹائم ہوئے لیٹن لگے تے ایک کم کر لیا کر فرمایا 33 دفعہ نہیں میری مائیں تے بہنے سن کے لے جا فرمایا 33 دفعہ سبحان اللہ 33 دفعہ الحمدللہ 34 دفعہ اللہ اکبر کہہ کے اے پڑھ کے جسم تے پھوک مارنا اور تیرا کم میں تیرے دن بھر دیاں تھکاوٹاں دور کرنا رحمان دا کم میں او بیٹی بھی گل منن والی تے نبی پاک اس طرح بیٹی نو حوصلہ افزائیاں دے رہنے آؤ نا انج بیٹیاں نہ پیار کریا کرو انج بیٹیاں دے لاڈ ویکھیا کرو جی میں نبی پاک ویکھ گئے نے آخر تے میں چند جملے پڑھا تے گل مکاوا اپنے آقا دی شان دے اندر پڑھ جاوا آمینہ بی بی تیرا لال سونا ہے سنا دیاں کہ رہن دیاں بڑیاں فرمائشاں نے سنا دیئے کہ رہن دیئے بھائی تھکے پاؤ تسی گاج کے
आमीना बीबी तेरा लाल सोना है, लाल सोना है तेरा लाल सोना है। आमीना बीबी तेरा लाल सोना है, लाल सोना है तेरा लाल सोना है। आला वकार वाला शीरी गुफ्तार वाला, आला वकार वाला शीरी गुफ्तार वाला, आया एक मक्के विच बाल सोना है। आमीना बीबी तेरा लाल सोना है। इख्तितामी गल्लां ने ते थकावट ना विखाए, महंगाई बड़ी हो गई है पर सुभान अल्लाह महंगी कोई नहीं होई। ध्यान करिया जरा, और जेड़ा अपने सोने आका दा सोना गुलाम है वो बोलेगा तड़पेगा। आमीना बीबी तेरा लाल सोना है, लाल सोना है तेरा लाल सोना है। आला बकार वाला शीरी गुफ्तार वाला, आला बकार वाला शीरी गुफ्तार वाला, आया एक मक्के विच बाल सोना है। आमीना बीबी तेरा लाल सोना है, लाल सोना है तेरा लाल सोना है। अरे आला बात ज़ात मुहम्मद दी, अरे आला बात ज़ात मुहम्मद दी, लगदी प्यारी हर गल बात मुहम्मद दी। जिसदा है शान आला और जिसदा है शान आला, भाबियां दे पीर दियां गल्लां, जिसदा है शान आला, जिसदा है शान आला, जिसदा कुरान आला, बेजे या रब्बे जुल जलाल सोना है। आमीना बीबी तेरा लाल सोना है, लाल सोना है तेरा लाल सोना है। आला वकार वाला शीरी गुफ्तार वाला, आया एक मक्के विच बाल सोना है। आमीना बीबी तेरा लाल सोना है। अल्लाह को दुआ है, अल्लाह जिन्हों भी तियां भैनां दित्तियां अल्लाह नसीब अच्छे बनाए, हर किसी की बेटी नूं अल्लाह सुखी रखे, अल्लाह बेटियां ना प्यार नसीब फरमाए। आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।